جلدی ظہور فرماوے سیدادہ سردار نے قدم تے گھوڑے کو پتہ لگے میرا سردار لہ گئے انہاں قدماں تے واپس آیا دے مولا میری غلطی کو نہ تھے سیدادہ دے تیری غلطی کوئی نہیں بے جنگ بدلڑ دا اے یا ڈکے پاس علی ماں دمین اے اجے بس کر حسین نماز دا ویلے اجے نبی انتظار کر دے کھڑا نو بن بچنا قاتل نہیں بابا جی نو قاتل غریب دے اللہ لعنت کرے شمیر کمینا خنجر چلی آندے انگل تے چکر آندا دین دے سیدادا جڑے لے اے مقتالی چکے دے دے شبیر سخی دی جھولی چار سالا دی تھی او جوانو دی پیو دے نال گلا بیٹھی کرے دی اے کمینا کان پچھوا کھڑے حقال مار کیا دے حسین کے لگ دی ای سیدادا دے میری دھی آئیے یا تسا بلائیے شبیرہ دے بجنے مرنی حیاء کر اوکھے ٹائم دیا بلائیا نہیں دیا آپ آوے دیا رانی این اگلی گار سے لگتا پھرے نیا اے ظالم دے کیا دے تسا ترے نیا یا میں تیرا پتھا چوم کیا دے بچنا لگی بانے اے بدا ظالمیا میری دی بے دی تپیے کمینا چھرکا کھلا دے دیا شاہ جی چھرکا دا نام آئے پیو دے گالی جبائی پا کے رو رو کے بیٹھیا دیے حسین دی مارا دیو بھی اللہ تیرے وارث کو جلدی بھیجے پیو دا کھا مان کے بس آخری جملہ ماتم دا راضی روے سیدادا پیو دا کھا مان کے ستنے قدم تے میری سین معصوم آ گئی ای بے غیرت بوسے گا محمد پہلی بے ادبی کی دیے کتنے شیعہ بیٹھے ہو یا سنی بیٹھے ہو سارے حسین غریب دے عزادار ہو منی بھائی ای ظالم نے تیرے مرشد حسین دیا زلفا چا ہاتھ پایا پوری زندگی کدا منت نہ کرن والا تیرا مرشد حسین قاتل دی منت کر کے پیا دے ہی کلا ہزار خیر تو اے ظالم میں کو کران دے اس تک بال غریب دے میرا نانا آگے اور چمک تال دے گھنا وہ چمک تال دے گھن دے بسم اللہ گھنا حسین دی مہاراج ہوگی فیل ایسی بسم اللہ مولا تزول جناب پاک سامنے ہے شبیر مولا گھوڑے دے پاسے دے کیا دے گھوڑا میری موک گئی ہے زول جناب نے گھے بھی لئی آدھے چار سکتا ہے تا چالا تے گو خیمہ گھنوانا زول جناب دی منت دیا کرے نا اے زول جناب وہ میرے پیر دے شیعہ تے گو دے غریبہ دے میدان نانا